ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها النبي قل لأزواجك وبناتك. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات مقدس و مطہر و اعلیٰ و عرفہ و بالا واسطے ہے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین والمتقین شفیع المذنبین امامنا فی الدنیا و امامنا فی الآخرۃ و امامنا فی الجنہ۔ شیما دے ویر رب دے حبیب تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی قبر مبارک تے روضہ انور تے اللہ میری تہاڈی جانبوں کروڑہا درود و سلام دی برخا برسائے آمین۔ قابل احترام بزرگوں، عزیز ساتھیوں اور پردہ نشی ماؤں اور بہنوں، جتنے بھی بزرگ ویر بائی ساتھی بچے بوڑھے مرد و خواتین، خطبے دے آغاز تو پہلوں مسجد مبارک دی زینت بن چکے نے۔ اللہ رب العالمین دے حضور میری ایک دلی دعا ہے کہ اللہ رب العزت انہاں سارے بائیاں ویراں ساتھیاں بزرگاں دے نامہ اعمال دے اندر لا تعداد بے حد و بے حساب نیکیاں اجر اور ثواب درج فرمائے آمین۔ عزیزان گرامی قدر، اسلامی کیلنڈر دے لحاظ دے نال اے مہینہ محرم الحرام دا مہینہ کہلواؤندا ہے۔ اسلامی کیلنڈر دے لحاظ دے نال اے مہینہ پہلا مہینہ ہے سال دا۔ اسے مہینے دی مناسبت دے نال قرآن و سنت دے دلائل بیان کرانگا۔ اج دا مختصر مگر جامع ترین عنوان اے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جو اہل بیت نے، گھر والے نے، قرآن و سنت دے ہاں
اللہ اور اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نزدیک انہاں دی شان اور مقام و مرتبہ کیا ہے؟ اللہ پاک حق اور سچ بیان کرن تو بعد مینوں اور تہانوں اور کل کائنات دے تمام مسلمان اور مومنین نوں حقیقی معنی دے اندر اہل بیت اتحاد دے نال محبت اور انہاں دے منہج دے اتے چلن دی توفیق عنایت فرمائے، آمین۔ سامعین گرامی قدر، خطبے دے آغاز تے جو آیت کریمہ تلاوت کیتی ہے، اس آیت دا تعلق قرآن مقدس دے پارہ نمبر 22 دے نال ہے، اور جس سورہ کریمہ دے اندر اے آیت شریف ہے اس سورت دا نام ہے سورۃ الاحزاب۔ پارہ نمبر 21 دا آخری رکوع جیڑا ادھا پارہ نمبر 21 دے آخر تے ہے اور ادھا حصہ دا پارہ نمبر 22 دے سٹارٹ تے ہے۔ ویسے تے پوری دی پوری سورت جو ہے پڑھنے والی ہے الحمدللہ، لیکن اپنی خصوصی مصروفیت جو ٹائم کٹ کے نا اس آخری پارہ نمبر 21 دا آخری رکوع اور پارہ نمبر 22 دے اندر جو پہلا ادھا حصہ اس رکوع دا با ترجمہ اور با تفسیر اے دی تلاوت لازمی کرنا انشاءاللہ العزیز بہت زیادہ فائدہ ہوئے گا۔ تو پارہ نمبر 22 دے سٹارٹ تے آیت کریمہ ہے کہ جس کے اندر اللہ رب العزت نے فرمایا کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اللہ رب العزت نے اس چیز دا ارادہ فرما لیا ہے کہ اہل بیت اطہار تو گندگی نو دور کر دے اور انہاں نو پاک اور صاف تے شفاف کر دے۔ اور سوال یہ پیدا ہوتا ہے کہ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جو اہل بیت نے جنہ دی قرآن و سنت دے اندر اتنی زیادہ شان ہے، ان اہل بیت تو مراد کون لوگ نے؟ اہل بیت دے اندر کون کون شامل نے؟ یہ جو آیت کریمہ ہے نا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اس تو پہلوں جتنیاں بھی آیتاں نے انہاں آیتاں دے اندر مخاطب اللہ پاک اپنے محبوب دیاں بیگمات نوں ہے۔ تو قرآن مقدس دیاں انہاں آیتاں تو یہ چیز ثابت ہوندی ہے کہ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اہل بیت دے اندر میرے محبوب دیاں بیگماں میں سی۔ ساڑھے اتھے کم علمی دی وجہ تو کافی ساریاں نا غلط فہمیاں ہیں۔ مثلاً غلط فہمی نمبر 1 ساڑھے مسلمانہ دے اندر بہت بڑی ایک غلط فہمی ہے کہ جی بعض امہات المومنین نو حضور دیاں بعض بیویاں نو بعض لوگ اہل بیت دے اندر شامل نہیں کردے، اور کم علمی دی وجہ تو دوسری غلط فہمی دے اندر مسلمان مبتلا نے، وہ یہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 4 بیٹیاں سی، انہاں 4 دے وچوں 3 نوں نہیں بلکہ ایک نوں اہل بیت شامل کر دینے۔ اور میرے معاشرے دے اندر غلط فہمی نمبر 3 یہ ہے کہ ساڑھے بعض لوگ اہل بیت اتحاد دے نال محبت دا دعویٰ کردے نے، اور دعویٰ کرن تو بعد میں تے سمجھدا ہے کہ کم علمی دی وجہ تو حضور انور صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے اتے تبرہ بازی کیتی جاندی، آپ دے اصحاب نو برا پلا کیا جاندہ ہے، اور اے غلط فہمی کم علمی دی وجہ تو میرے بھائی میں اور تسی مل کے اور رل کے قرآن و سنت دی اتنی تبلیغ کرنی ہے کہ کم علمی دور ہو جائے، قرآن و سنت دا علم عام ہو جائے انشاءاللہ۔ تو میرے بھائی اہل بیت دے اندر حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں بیویاں بھی شامل نے، لیکن اج دا میرا یہ موضوع نہیں۔ موضوع میرا اج دا یہ ہے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جو اولاد ہے، آپ دے جو بچے نے،
میں انہاں دے متعلق گفتگو کرنا چاہنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے 8 بچے دیتے سن، حضور دے 8 بچے سن، 4 بیٹیاں اور 4 بیٹے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جو 4 بیٹے سن، سب تو بڑے بیٹے دا نام سی قاسم، اور اسی وجہ تو میرے محبوب دی کنیت سی ابو القاسم۔ اور جو سب تو چھوٹے بیٹے سن اودا دا نام سی ابراہیم بن محمد صلی اللہ علیہ وسلم۔ اور درمیان دے اندر 2 سرکار دے بیٹے سن، ایک دا نام سی عبداللہ اور دوسرے دا نام سی طیب طاہر۔ اچھا، بعض لوگوں کے مطابق یہ ہے کہ آپ دے 3 بیٹے سن، عبداللہ دا لقب طیب تے طاہر سی۔ تو بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 بیٹے سن، قاسم، عبداللہ، طیب طاہر اور ابراہیم، اور 4 ہی سرکار دے بیٹے بچپن اندر فوت ہو گئے۔ سب تو زیادہ جس بچے نے عمر پائی ہے وہ سب تو چھوٹے آپ دے لختے جگر حضرت ابراہیم علیہ السلام سن، جنہ دی عمر 18 ماہ سی، 18 مہینے دے سیگے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس بیٹے دی پرش واسطے ایک لوہار سی انہاں دے گھر آپ نے اپنے بیٹے نو بھیجا آیا سی۔ صحیح بخاری اندر آندا ہے کہ جس وقت وہ بیمار ہوئے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بلایا گیا، آپ گئے المختصر، آپ نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہاتھ اندر اٹھایا تے ہاتھاں دے اندر ہی بیٹے دی روح پرواز کر گئی۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے وچوں آنسو آ گئے۔ صحابی رسول نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو تسی روک دے جے تے خود رو رہے جے۔ آپ نے فرمایا کہ اے اللہ دی رحمت دے آنسو آ ہی جایا کر دینے، اے رحمت والے آنسو ہے۔ پھر آپ دیاں اکھاں چوں آنسو آئے اور نبی رحمت علیہ السلام نے فرمایا کہ اے ابراہیم تیری جدائی دا مینوں غم بڑا ہے، لیکن میں اس مصیبت دے وقت بھی ایسی کوئی گل نہیں کرانگا کہ جیڑی گل میرے اللہ پاک نو اچھی نہ لگے، باقی تیری جدائی دا سانو غم بڑا ہے۔ اچھا، دنیا دے کسے والد کو پوچھ کے ویکھ لو کہ او دے 4 بیٹے ہون، 4 چوں 3 اللہ نو پیارے ہو چکے ہون تے آخری بھی اللہ نو پیارا ہو جاوے، جے انہوں غم نہیں لگنا تے اور کی لگنا ہے؟ ایک فطرتی عمل ہے۔ تو 4 بیٹے سن، 4 دے 4 بچپن اندر فوت ہو گئے۔ ثبوت اور دلیل کی ہے سورہ احزاب دی آیت ہے کہ اللہ رب العزت فرما رہے نے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، میرے محمد صلی اللہ علیہ وسلم کسے مرد دے باپ نہیں، آپ خاتم النبیین نے۔ مرد انہوں کیا جاندہ جڑا جوانی دی عمر پائے، سرکار دے بیٹے جوانی تو پہلا فوت ہو گئے، اس واسطے حضور انور علیہ الصلوۃ والتسلیم دا کوئی بڑا بیٹا نہیں ہو سکیا۔ اسی ہی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 4 ہی بیٹیاں سن، ایک بیٹی نہیں۔ یہ دی بھی دلیل اور ثبوت قرآن مقدس دے اندر ہے، سورہ احزاب دے اندر ہی ہے کہ اللہ رب العزت فرما رہے نے، یا ایہا النبی قل لازواجک و بناتک، اے محمد صلی اللہ علیہ وسلم کہہ دو اپنیاں بیویاں نو اور اپنیاں بیٹیاں نو، بیٹی نہیں بیٹیاں۔ اگر کوئی پڑھیا لکھیا بندہ اس چیز کو سمجھدا ہے، عربی زبان دے اندر بیٹی نو بنت کیا جاندہ ہے، اور بنت دی جمع بنات ہے۔ قرآن مقدس تو یہ چیز ثابت ہے کہ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ایک بیٹی نہیں سی بلکہ ایک تو زیادہ سن۔ ایک تو زیادہ کتنیاں سن؟ صحیح احادیثاں دے اندر موجود ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 4 بیٹیاں سی۔ سب تو بڑی بیٹی میرے محبوب دی اس دا نام ہے زینب، زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب نے اپنی اس بیٹی دا نکاح ابو العاص دے نال کیتا سی۔ ابو العاص مسلمان نہیں سی۔ جس وقت جنگ بدر ہوئی، بدر دے اندر قیدی بنایا گیا غیر مسلمانوں، انہاں قیدیاں دے اندر میرے محبوب دا دماد بھی سی،
ابو العاص نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی زینب جس وقت سرکار نے اپنی بیٹی دی شادی فرمائی سی، اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے اپنی بیٹی نو زینب نو بطور تحفہ ایک ہار دیتا سی۔ بدر دے قیدی پکڑے گئے، میرے محبوب نے فرمایا تسی فدیہ دو، پیسے دو تو تانوں آزادی مل جائے گی، جہدے کولوں پیسے نہیں ہے میرے ساتھیوں نو پڑھنا لکھنا سکھلا دے تاں بھی آزادی مل جائے گی۔ تو جس وقت انہاں قیدیاں نو قید کیتا گیا، انہاں دے اندر میرے محبوب دا داماد بھی سی، تو قیدیاں دے جڑے ورثاء سن انہاں نے پیسے بھیجے، انہاں دے عوض دے اندر انہاں نو رہا کر دیتا گیا۔ انہاں قیدیاں جی سرکار دا داماد سی ابو العاص، آپ دی بیٹی نے اصول ہی ہے، قاعدہ قانون ہی ہے۔ میرے محبوب دی بیٹی نے زینب نے رضی اللہ تعالی عنہا و علیہ الصلاۃ والسلام وہ جڑا اماں جان نے ہار دیتا سی نا، وہ دے کے بھیجیا کہ اے ہار دے دیو تے میرے گھر والے نوں رہائیاں مل جان۔ جس وقت سرکار نے وہ ہار ویکھیا تے اکھاں ڈول گئیاں۔ آپ حالانکہ لیڈر سن، آپ دے اصحاب آپ دے جانسار سن، لیکن اس دے باوجود میرے محبوب نے اپنے ساتھیاں کو مشورہ لیا کہ اے نا میری بیوی نے اپنی بیٹی نو ہار دیتا سی ہدیتاً، جہیز نہیں تحفہ دیتا سیگا، تے اگر تسی مناسب سمجھو تے اپنے جوائی نو میں رہا بھی کر دواں تے ہار بھی واپس نہ کر دواں۔ انہوں نے کہا بالکل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیوں نہیں، ساڈے والوں تانوں عام اجازت ہے۔ آپ نے ہار واپس کر دیتا، داماد نو چھوڑ دیتا اور عرض کیتی کہ اے ابو العاص جس وقت تو جاویں نا، اے میں لفظ بولے عرض کیتی، کیوں کہ جتنا محمد اپنے جوائیاں تے داماد دا حیا کردے نے کائنات دا کوئی بندہ کردا ہی نہیں۔ میرے محبوب نے کہا ابو العاص یار جس وقت تو جاویں تے میری بیٹی نو بھیج دیں۔ ٹھیک ہے جی، آپ نے نال زید بن حارثہ نو بھیجیا۔ یہ زید بن حارثہ کون ہے؟ یہ وہ ہے کہ جنوں لوگ زید بن محمد کہندے سن، آپ دا منہ کیا بیٹا۔ ایک انصاری صحابی تے حضرت زید بن حارثہ نو بھیجیا کہ فلاں جگہ تو تسی میری بیٹی نو لے کے تے آ دیو۔ بیٹی آ گئی، میرے محبوب نے اپنے داماد دے بارے اتنے اچھے الفاظ استعمال فرمائے۔ آپ نے فرمایا کہ ابو العاص نے داماد ہون دا حق ادا کر دیتا ہے، جیڑی گل کہی ہے پورا اتریا ہے۔ آپ دی سب تو بڑی بیٹی نام سی زینب، سرکار دی زندگی اندر وفات پائی۔ صحیح بخاری اندر آندا ہے، مدینے دی ایک عورت ہے، صحابیہ ہے، یہ مدینے دے اندر جتنیاں بھی عورتاں فوت ہوندیاں سی انہاں نوں غسل یہ دیا کردیاں سی۔ ابا ساڈے بندے کہندے نا کہ یار گھر دا کوئی فوت ہوئے تے گھر والے نوں غسل دینا چاہیے، ٹھیک ہے دینا چاہیے۔ اگر کوئی سپیشلی بھی بندہ ہے وہ دی ڈیوٹی یا ملازمت نہ ہوئے، سعادت ہوئے، کوئی بات نہیں ہے۔ مدینے دیاں جتنیاں بھی عورتاں فوت ہوندیاں انہاں نوں غسل عطیہ دیا کردیاں سن رضی اللہ تعالی عنہ۔ زینب فوت ہوئیاں، عطیہ نے غسل دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہ تسی مناسب سمجھو نا، 3 واری 5 واری یا اس تو زیادہ واری بھی طاقت تعداد دے اندر تسی میری بیٹی نوں غسل دواؤنا، اور آخر تے تسی کافور بھی لاؤنا ہے، خوشبو۔ اور جس وقت تسی غسل تو فارغ ہویا تو مینوں دسیو۔ فارغ ہو گئے، سرکار نو دسیا میرے محبوب نو اپنیاں بیٹیاں دے نال اتنی محبت ہے کہ آپ نے اپنا تہمت مبارک انہاں دے حوالے کیتا اور آکھیا کہ کفن دے اندر میری بیٹی دے کفن دے اندر میرے اس کپڑے نو بھی استعمال کرو۔ آپ دی زندگی اندر زینب فوت ہو گئی۔ اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری لخت جگر ہے، اس دا نام ہے حضرت رقیہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے حضرت رقیہ میرے محبوب نے انہاں دا نکاح حضرت عثمان نال کیتا سی رضی اللہ تعالی عنہ دے نال، اور انہاں دی شان اور میرے محبوب نو اپنی اس بیٹی دے نال کنی محبت ہے۔ آ جڑے میں نام دس رہا نا تفصیل اندر نہیں جانا چاہتا، اگر اللہ پاک دھی پت دے تے اے نام رکھنے جے۔ پہلی بیٹی دا نام زینب، اگر یہ چیزاں تانوں ملن گیاں تے الحمدللہ ارباں اندر ملن گیاں۔ اگر کوئی بندہ ارباں اندر رہندا ہے وہ اس چیز نو بخوبی سمجھدا ہے۔ اسی تے کہتے نا کہ جو میرا نام میرے پوت دا نہیں نام ہونا چاہیے، اگر ابا جی فوت ہو گئے نے تے مرن والیاں دا نام نہیں رکھی دا، نہیں،
زین العابدین تو سنے جے نا، کربلا دے اندر بیمار کربلا کہا جاتا ہے، سرکار دے خاندان چوں ایکو بچہ بچیا سی زین العابدین، انہوں دا نام زین العابدین تو نہیں گا، اس نام تو مشہور ہوئے نے۔ زین کہندے نے جڑی گھوڑے تو پائی جاندی نے، عابدین عبادت گزار، اللہ دی عبادت بڑی کردے سن، اس واسطے وہ مشہور ہو گئے زین العابدین، نام تو انہوں دا علی سی۔ اللہ اکبر کبیرہ۔ پہلی بیٹی سرکار دی نام ہے زینب، اللہ دے محبوب دی زندگی اندر فوت ہو گئی۔ دوسری بیٹی نام ہے رقیہ رضی اللہ تعالی عنہ، انہاں دا نکاح اور عقد میرے محبوب نے حضرت عثمان بن عفان نہ کیتا رضی اللہ تعالی عنہ دے نال، اور یہ بھی بیمار سن کس وقت؟ جس وقت بدر دا مارکا ہویا نا، جنگ بدر ہوئی ہے، تو آپ دی بیٹی رقیہ بیمار سی، میرے محبوب نے کہا عثمان تو اینج کر کہ تو میری بیٹی تے تیری زوجہ تیری بیوی تو یہ تیمارداری کر، یہ دیکھ بھال کر، بیمار ہے میری بیٹی تیری گھر والی ہے، تے تو جنگ تے نہیں جانا، بدر دے اندر نہیں جانا، تے رہی گل اجر دی تے مال دی، بدر دے اندر جننے بھی شامل ہون گے جیڑا انہاں نو مال ملے گا برابر دا تینوں بھی ملے گا، تے جیڑا انہاں نو اجر تے ثواب ملے گا برابر دا تینوں بھی ملے گا۔ حضور نو اپنیاں بیٹیاں دے نال کنی محبت ہے کہ محبوب نے فرمایا عثمان تینوں بدر چ جان دی ضرورت کوئی نہیں، تو اپنی بیوی دی دیکھ بھال کر، تینوں مال غنیمت بھی ملے گا، تینوں اجر اور ثواب بھی ملے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے دوسری بیٹی حضرت رقیہ بھی میرے محبوب دی زندگی مبارک کے اندر فوت ہو گئی۔ جس وقت یہ فوت ہوئیاں، تیسرے نمبر تے سرکار دی بیٹی ہے ام کلثوم رضی اللہ تعالی عنہا وعلیہ الصلاۃ والسلام۔ میرے محبوب نے جس وقت دوسری بیٹی فوت ہوئی حضرت عثمان دی گھر والی، تیسری بیٹی دا نکاح بھی حضرت عثمان دے نال کر دیتا رضی اللہ تعالی عنہ۔ یہ تیسری بیٹی بھی میرے محبوب دی حیات مبارکہ دے اندر فوت ہو گئی۔ 8 بیٹے سن، 8 دے 8 وچوں 7 بچے 8 بیٹے نہیں 8 بچے سن، انہاں چوں 7 بچے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ دے اندر فوت ہو گئے۔ آخری جو آپ دا بچہ فوت ہویا نا جہدا نام ابراہیم ہے، اے میرے محبوب دی وفات تو تقریباً 3 مہینے پہلے فوت ہویا۔ آپ دی رہ گئی ایک بیٹی جس دا نام ہے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ذرا تصور کرو کہ ایک بندے دے 8-10 بچے ہون جنہاں چوں سارے وہ دی زندگی اندر فوت ہو جان، ایک رہ جاوے، بیٹی ہوئے یا کہ بیٹا ہوئے، اس شخصیت نو اپنے ایک بچے دے نال کنی کی محبت ہوئے گی۔ سرکار دے 8 بچیاں چوں 7 آپ دی زندگی اندر اللہ نو پیارے ہو گئے۔ ایک بیٹی بچی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، میرے محبوب نو ساری دی ساری محبت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال سی۔ آخری بیٹا آپ دی وفات تو تقریباً 3 ماہ پہلے فوت ہو گیا، رہ گئی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، اے میرے محبوب دی وفات تو 6 ماہ بعد اے بھی اللہ نو پیاریاں ہوئی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے اہل بیت دے نال اتنی زیادہ محبت، اتنا زیادہ پیار، سارے اللہ نو پیارے ہو گئے، صرف حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ زندہ سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی آخری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا نکاح اور شادی اپنے چاچے دے بیٹے حضرت علی ابن طالب رضی اللہ تعالی عنہ دے نال فرمائی۔ اللہ پاک نے حضرت علی نو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے بطن دے وچوں ایک بیٹا عطا کیتا۔ تانوں پتہ حضرت علی جنگجو سن، انہوں نے اپنے بچے دا نام رکھیا حرب، لڑائیاں کرنے والا۔ حضور تشریف لے کے آپ نے میں علی بیٹے دا نام کی رکھیا؟ کہنا کہ جی حرب۔ آپ نے فرمایا نہیں، یہ دا نام حسن ہے۔ ٹھیک ہو گیا۔ اللہ پاک نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دوسرا بیٹا دیتا، انہوں نے پھر نام رکھیا حرب۔ حضور تشریف لے کے آئے، پوچھا علی جی نام کی رکھیا جے؟ کہنا کہ جی حرب۔ سرکار نے فرمایا یہ دا نام حسین ہے رضی اللہ تعالی عنہ۔
حضور دی ایک بیٹی ہے آپ دی حیات مبارکہ دے اندر، اس بیٹی دی شادی ہوئی، اللہ پاک نے 2 پتر دیتے، ایک دا نام حسن رکھیا، ایک دا نام حسین رکھیا رضی اللہ تعالی عنہما۔ اور ایک میں تانوں ضمناً بات کہہ دواں کہ دین اسلام دے اندر حسب نسب دی کوئی اہمیت نہیں، ذات پات دا کوئی مسئلہ نہیں اسلام دے اندر۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما نو اے اتنی شان اور مقام بھلا کیوں ملیا ہے؟ انہاں نو شان اور مقام اس واسطے ملیا ہے کہ انہاں دونے بھائیاں نے، انہاں دوویں میرے محبوب دے پھلاں نے، اور انہاں دونے جنت دے نوجواناں دے سرداراں نے دین اسلام واسطے قربانیاں پیش کرنیاں سی۔ اسلام دے اندر او دا مقام اور او دی شان ہے جیڑا بندہ دین اسلام دی خاطر قربانی پیش کردا ہے، جیڑا دین اسلام تے زیادہ تو زیادہ چلن دی کوشش کردا ہے۔ حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما میرے محبوب نے اپنے انہاں دوویں پتراں دے بارے فرمایا، سارے دے سارے مسلمان اس چیز تے متفق نے۔ یہ اسی مسئلہ بھی مختلف فی بنایا، اختلاف ہم ہی پیدا کیتے نے، علمی اختلاف نہیں ہے، یہ ضد وا جیویں ساڈے ذات پات دا مسئلہ نا، اسی طرح ساڈے مسلکاں دا ہے، اے شیعہ تے سنی دا جڑا مسئلہ ہے۔ حالانکہ دنیا کائنات دا کوئی بھی ایسا مسلمان نہیں کہ جس مسلمان نو اللہ دے نال، اللہ دے محبوب دے نال اور اللہ دے محبوب دے گھر والیاں دے نال محبت نہ ہوئے۔ کائنات دا کوئی ایک مسلمان نہیں، ہو ہی نہیں سکدا، کیویں وہ نفرت کرے یا کیویں وہ بغض رکھے حضرت علی پاک نو یا حضرت پیارے حسن نو یا پیارے حسین نو یا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہم اجمعین وعلیہم الصلاۃ والسلام، انہاں دے نال کوئی نفرت یا بغض کیویں رکھ سکدا ہے؟ میں صرف ضمناً بات کر رہا، حالانکہ بات بھی کہنے سوال ہی نہیں پیدا ہوندا، کون کیویں نفرت کرے؟ میرے محبوب نے فرمایا ان الحسن والحسین ہما ریحانتای من الدنیا، لوگو سن لو میرا پت حسن تے میرا بیٹا حسین اے دنیا دے اندر میرے 2 پھول نے۔ میرے محبوب نو انہاں 2 بچیاں دے نال انی محبت ہے، کلی بچیاں دے نال نہیں ہے، انہاں دوویں بیٹیاں دی ماں دے نال بھی بڑی محبت ہے اور انہاں دے بابا دے نال بھی بڑی محبت ہے۔ جس وقت جنگ بدر ہوئی ہے، عتبہ آئے، شیبہ آئے اور ولید آئے، جنگ بدر دے اندر کافراں دی طرفوں 3 سردار آئے، سردار عرب دے سردار عتبہ، شیبہ اور ولید، اور انہاں دے مقابلے دے اندر میرے محبوب نے کنہاں نو کڈیا سی؟ پیارے علی نو کڈیا، اپنے چاچا حمزہ نو کڈیا، حضرت عبیدہ نو کڈیا۔ اللہ پاک نے انہاں نو اتنی طاقت دیتی سی، اتنی زیادہ ایمانی قوت اور طاقت دیتی سی، انہاں 3 مجاہدہ نے 3 کافراں نو چٹ پٹ دے اندر قتل کر کے جہنم اندر رسید کر دیتا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اپنے سارے دماداں دے نال اور بالخصوص حضرت علی رضی اللہ تعالی عنہما دے نال اتنی زیادہ محبت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت خیبر کی طرف سرکار روانہ ہوئے، خیبر یہودیاں دا قلعہ ہے، سارے مجاہدین گئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نہیں گئے۔ دل دے اندر شوق پیدا ہے کہ بھی سارے گئے، میں کیوں پیچھے رہ گیا؟ یہ بھی شامل ہو گئے۔ کئی دن یہودی بڑے جنگجو سن، عرب لوگ سن، بڑے جنگجو سن، مالدار بھی سن، کئی دن کئی راتاں آپس دے اندر جنگ و حرب ہوندی رہی، لڑائیاں جھگڑے ہوندے رہے۔ ایک رات میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صبح میں جھنڈا او دے ہاتھ اندر دواں گا کہ جہدے نال اللہ بھی محبت کردے نے تے اللہ دا رسول بھی محبت کردا ہے۔ کلے اللہ تے او دے رسول او دے نال محبت نہیں کردے بلکہ او بھی اللہ تے او دے رسول دے نال بڑی محبت کردے نے۔ اے سرکار دی زبان چوں نکلے ہوئے الفاظاں دا ترجمہ ہے۔ ہر ساتھی دا شوق سی کہ جھنڈا مینوں پھڑایا جائے، جھنڈا میرے ہاتھ اندر آ جائے، اور محبوب نے فرمایا کہ اللہ پاک او دے ہاتھوں فتح بھی عطا فرماؤں گے۔ صبح ہوئی، سارے آگے، حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا علی کتنے نے؟ کہنے کہ جی انہوں نے آنکھاں دکھ رہی ہیں۔ حضور نے فرمایا علی نو لے کے آؤ۔
جناب مولا علی نے بلایا گیا. حضور نے فرمایا علی جی خیر ہوئے. کہنے کہ سرکار اکھاں دکھ رہی ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہن تھک مبارک نکال کے علی پاک دیاں اکھاں تے لایا. فوراً تو پہلو اللہ نے شفا دے دیتی. دنیا کائنات دا کوئی بھی انسان آلہ یا عرفہ یا کم تو کم ترین ہوئے, دنیا دے کسے بھی انسان دے تھک دے اندر شفا نہیں ہے, بیماری ہے. جراثیم نے جتنی مرضی منہ دی صفائی کر لو, اچھی چوتھی ٹو پیسٹ استعمال کر لو, لیکن اے دے باوجود ساڑھے منہ دے اندر بیماری ہے. ساڑھے تھک دے اندر جراثیم نے. اللہ پاک نے میرے محبوب نو اے اعزاز بخشیا ہے کہ میرے محبوب دا پسینہ تے بہت دور دی بات ہے, سرکار دے لعاب دہن دے اندر بھی اللہ پاک نے شفا رکھی ہے. اے اوہی لعاب دہن ہے جہاں کڑوے خون در پیا سی. اے اوہی تھک مبارک ہے کہ جڑا میرے محبوب نے صدیق اکبر دی ایڈی تے لگایا سی. اور اے اوہی لعاب دہن ہے کہ جس وقت حضور صلی اللہ تعالی علیہ وسلم 5 یا 6 سال دے سن, آپ دیاں بھی اکھاں دکھیاں. کسی نے دسیا آپ دے وارث آلہ نو کہ سرکار بابا جی فلاں جگہ تے اقاز بازار دے اندر ایک بڑا سیاںا طبیب تے حکیم ہے, جاؤ دے کولو چلے جاؤ تے او اللہ توبہ بھی کردا ہے نال دوائی بھی دیندا ہے, شفا مل جائے گی. چکیا سردار نے لے کے جا کے ویکھیا, کسی نے دسیا جی 6 مہینے اللہ اللہ کردے نے بزرگ, تے انہاں دے 6 مہینے اللہ اللہ حوالے نے. انہاں نے کمرے چوں نہیں نکلنا. ہجے اتنی گفتگو ہو رہی سی, اتوں نے اپنی بالکنی تو جاتی ماری, تھلے ویکھ کے کہنے کہ سردار جی کدھر آئے جے؟ آیا نیچے. کہنے کہ جی میرے نا پوتے دیاں اکھاں دکھ دیاں ہیں, تے کسے سیانے نے دسیا کہ تسی کوئی اللہ توبہ کر دے, کوئی دوائی دارو کر دے جے. تے اگوں حکیم صاحب بولے, کہنے کہ سردار جی تسی کملے جے, ایک حکیم تے طبیب نو تسی مریض کو لے کے آگے جے, جاؤ اس بچے نو واپس لے جاؤ, اسے بچے دا تھک مبارک کٹ کے دیا اکھاں تے لا دے, اللہ شفا دے دے گا. بچپن تو میرے محبوب دی لعاب دہن دے اندر اللہ پاک نے شفا رکھی. پیارے علی دیاں اکھاں تے لایا, فوراً تو پہلوں اللہ پاک نے صحت یاب فرما دیتا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وہ جنڈا علی پاک دے ہاتھ دے اندر پکڑایا, اور اللہ پاک نے حضرت علی دے ہتھوں, حضرت علی رضی اللہ تعالی عنہ دے ہتھوں خیبر نو فتح کروایا. بہادر سن. خاندان کیڑا ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داماد بھی نے, سرکار دے چاچا زاد بائی بھی نے, صحابی رسول بھی نے, اور جڑے لوگ پہلا مسلمان ہوئے سب تو پہلوں مسلمان ہون والے بھی علی نے رضی اللہ تعالی عنہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حضرت علی پاک دے نال اتنی زیادہ محبت ہے. حدیث پاک سننا, حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, صحیح بخاری اور دیگر کتب حدیث اندر اے حدیث موجود ہے, اور تمام دے تمام محدثین نے اس حدیث پاک نو کتاب الایمان دے اندر لیندا ہے. یعنی کہ جنہ چیزاں دے ساڈا ایمان ہے نا, انہاں چیزاں دے وچوں ایک ایوی چیز ہے کیڑی, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جی تواڈے نال محبت صرف مومن ہی کر سکدا ہے, اور تواڈے نال جڑا بندہ بغض رکھے گا وہ منافق ہے. منافق بندے دیاں 3 نشانیاں تے تسی سن رکھیاں ہونگیاں کہ جدوں گفتگو کردا ہے جھوٹ بولدا ہے, امانت رکھی جائے تے خیانت کردا ہے, اللہ اکبر کبیرہ, اور جس وقت لین دین دا مسئلہ کردا ہے گڑبڑ کردا ہے. اور چوتھی بھی ایک نشانی ہے منافق بندے دی کہ حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ دے نال او نفرت کردا ہے. لیکن محبت دا مقصد یہ نہیں کہ صرف زبان چوں کہہ لیا جائے علی مولا علی مولا. ٹھیک ہے علی مولا نے, حضور نے خود فرمایا ہے کہ جدا میں مولا علی بھی او دا مولا, جدا میں مولا علی پاک بھی او دے مولا. کیا مراد ہے؟ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ایک غدیر خم والی حدیث ہے, ایک جگہ ہے انہوں کہا جاندہ ہے غدیر خم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا سی, اور اوتھے بات آپ نے ارشاد فرمائی کہ من کنت مولاہ فہذا علی مولا, کہ جدا میں مولا ہاں علی بھی او دے مولا نے, یعنی کہ جدا میں دوست ہاں علی پاک بھی او دے دوست نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیارے علی دے نال اتنی محبت کہ حضور نے فرمایا کہ اے اللہ منو علی دے نال محبت ہے, تسی بھی دے نال محبت کرو. اور آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے اللہ جڑا علی نال محبت کردا تسی او دے نال محبت کرو.
جیڑا علی دے نال عداوت رکھدا اے اللہ جی تسی او دے دشمن بن جاؤ. اتنی زیادہ محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرت علی پاک دے نال. کلی حسن و حسین دے نال نہیں، حسن و حسین دے والد دے نال بھی محبت ہے. حسن و حسین دی اماں دے نال بھی سرکار نو بڑی محبت ہے. آپ دی اکو بیٹی آپ دی وفات دے وقت موجود سی، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا. جس وقت آپ قریب المرگ سن، موت و حیات دی کشمکش دے اندر، آپ نے فرمایا میری بیٹی نو بلا کے لے کے آؤ. بیٹی نو بلایا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی کان ذرا میرے منہ دے قریب تے کرنا. کان قریب کیتا، میرے محبوب نے ایک گل کیتی کوئی تے حضرت فاطمہ نے رونا شروع کر دیتا. تھوڑا جہا پرے گئیاں، فرمایا ادھر آنا. پھر ایک مرتبہ بیٹی جان پھر آئیاں. سرکار نے کان دے اندر ہولی جی نہیں کوئی گل کیتی. لاگے ولی بیٹھے سن، اماں جی عائشہ بھی ہے سن تے دیگر آپ دیاں بیویاں ہے سی، لیکن وہ اج دیاں ولیاں نہیں سگیاں کہ مرید بیٹھا دنیا دی اس نوں کہتے تے ولی صاحب اتنے سنن دے نے بھی کی کہہ رہا. اکو کمرہ ہے، باپ اور بیٹی آپ دے اندر سرگوشی کر رہے نے. باپ ہولی جنی بیٹی دے کن دے اندر گل کہہ رہے نے. سرکار نے دوسری مرتبہ گفتگو کی تھی، حضرت فاطمہ مسکرا پئیاں. گل ختم. اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے کہا بیٹی کی کیا سی تیرے بابا نے تیرے کن دے اندر؟ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے کہنے گیاں اماں جان اے باپ بیٹی دیا کوئی آپس دیاں گلاں ہون گیاں. خاموش ہو گئیاں. حضور اس دنیا تو تشریف لے گئے. تاریخ دانہ نے لکھیا ہے کہ جس دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہوئے اس دن تو لا کے 6 ماہ تک حضرت فاطمہ زندہ رہیاں تے کدی ہسیاں نہیں. آج اسی تے کہندے نا سرکار تشریف لے کے آندے نے، اگر سرکار آندے ہوندے تے سب تو پہلو اپنی بیٹی فاطمہ کول آندے رضی اللہ تعالی عنہ. 6 ماہ زندہ رہیاں، کدی مسکرائیاں نہیں. جس وقت لحد دے اندر سرکار نو اتاریا تے جنہاں نے اتاریا سی آپ دی بیٹی نے انہاں نو کہا کہ وے تسی میرے بابا نو کیویں قبر دے اندر اتار آئے جے. اور حضرت فاطمہ کہنے گیاں کہ جننے غمی دے پہاڑ میرے تے ٹوٹے نے، میرے والد محترم دی وفات دا جنہ منو غم ہے، اگر اتنا غم پہاڑاں دے اتنے رکھ دیتا جاندہ تے پہاڑ سفید جڑے جل کے سیاہ بن جاندے، اتنا منو غم ہے. اور صحابہ کرام علیہم رضوان تے قیامت صغریٰ دا منظر پیش ہو گیا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابی نے، دانشور نے، اپنی عقل تھوڑی دیر واسطے کی کہہ رہے ہیں کہ جن نے کیا کہ محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نے، فوت ہو گئے نے، میں اور دی گردن نو اتار دواں گا. سرکار اس دنیا تو چلے گئے، 6 ماہ زندہ رہیاں، مسکرائیاں نہیں. جس وقت سرکار فوت ہو گئے نا، دنیا تو چلے گئے، ایک دن اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ نو کہنے کی فاطمہ بیٹی میں تیری ماں ہاں، ماں ہی سن نا، تے میرا تیرے تے حق وا، جڑا میرا حق وا نا میں تینوں وہ واسطہ دے کے کہنی ہاں کہ تیرے بابا نے تیرے کان چ کی کیا سی. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے کہنے گیاں اماں جان اگر میرے بابا زندہ ہوندے تو میں کدی بھی نہ دس دی. اے باپ اور بیٹی دیاں آپس گلاں سی جنوں اسی عرف عام اندر دکھ سکھ کہہ لینے ہیں. اے باپ تے بیٹی دے دکھ سکھ سن، لیکن بابا چلے گئے نے. ہن میں تہاڈے نال گل کر سکدی ہاں. اماں جان اصل چ بات یہ ہے کہ جدوں میرے بابا نے پہلی مرتبہ میرے کان چ ہولی جی نہیں گل کہی نا، وہ مینوں یہ کہا سی کہ میرے ابا جان نے کہا، میرے بابا نے کہا بیٹی لگتا ہے کہ میرا وقت قریب ہے. وہ دی وجہ یہ ہے کہ ہر سال جبریل میرے نال ایک واری قرآن دا دور کرتے سن، ایک واری سنتے تو ایک واری سناتے سن، لیکن اس سال جبریل نے 2 واری میرے کو قرآن سنیا تو 2 واری سنایا. بیٹا مینوں لگتا ہے کہ میرا وقت قریب ہے، میں دنیا تو جان والا ہاں. جس وقت میرے بابا نے یہ گل کہی تو میری اکھاں چوں آنسو آ گئے تو میں تاں روئی سا. اچھا بیٹا تے دوسری مرتبہ پھر جب تُس ہسی سی ادوں کی کیا سی؟ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے کہنے لگیاں اماں جان دوسری مرتبہ جس وقت میرے محبوب نے اپنی بیٹی نو پریشان ویکھیا، بیٹیاں والے دے بیٹیاں دیاں پریشانیاں برداشت نہیں ہوندیاں، یہ فطرتی عمل ہے. سیانے بھلا کی کہندے جیدی بیٹی سکھی اودا جگ سکھی، جیدی بیٹی دکھی اودا جگ دکھی. لوگاں کولو مال آ، لوگاں کولو پیسے نے،
لوگوں کو بڑا بڑا کچھ ہوئے گا، اگر وہ دی بیٹی اگر وہ دی بھن اپنے گھر دے اندر سکھی نہیں، یاد رکھو دنیا دے اتنے بیچارہ رسوا ہو جاتا ہے۔ اللہ کو دعا بھی کریا کرو تو کوشش بھی کریا کرو کہ اللہ پاک کسی بھی مسلمان نو اس دکھ تے درد دے اندر مبتلا نہ کرے۔ بندے دیاں چیخاں نکل جانیاں، بندے نو اللہ اللہ کرن چ بھی مزہ نہیں آتا، بندے نو نماز پڑھن چ بھی سکون نہیں آتا۔ اللہ اکبر کبیرہ۔ اما جان جس وقت میرے بابا نے ویکھیا کہ میری بیٹی رو رہی ہے، پریشان ہے، میرے بابا نے دوسری مرتبہ بلا کے میرے کان اندر یہ کہا سی کہ بیٹی پریشان ہون دی کوئی ضرورت نہیں، میرے گھر والیاں وچوں سب تو پہلوں اگر ملاقات ہوئے گی تے تیری تے میری ملاقات ہوئے گی، یعنی کہ میرے تو بعد تیری بھی تیاری ہے۔ اور 6 ماہ صرف زندہ رہیاں۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری اور سب تو پیاری بیٹی کہ جنہ دنال میرے محبوب اتنی محبت کر دے کہ آپ تشریف فرما دے، حضرت فاطمہ آندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے ہو جاندے۔ غیر مسلم دا ماں بیان تے تقریر سنیا سی، کہنے گا قربان جائیے مسلمانہ دے نبی تو، اج میرے معاشرے دے اندر عورت ذات میں ایک ٹیشو پیپر دی طرح استعمال کیتا جاندہ ہے، لیکن مسلمانہ دے نبی نے ایک سبق دے دیتا کہ کسی اور دے استقبال واسطے کھڑے نہیں ہوئے، اگر کھڑے ہوئے نے تو صرف عورت ذات واسطے کھڑے ہوئے نے۔ تسی کہو گے سرکار ہو تے سرکار دی بیٹی سی، کھڑے ہونا ہی سی، یہ تو سرکار دی بیٹی سی، اکلوتی آخر تے رہن والی بیٹی سی، لیکن حدیث پاک ادھر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مدینے دی ایک پاگل عورت جدا ذہنی توازن درست نہیں سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آندی آپ نو پکڑ کے گلی دے ایک کونے تے بیٹھ جاندی، جنی دیر تک سرکار دے نال او گلاں کردی رہندی، سرکار خاموشی دے نال او دیاں ساریاں گلاں سن دے رہندے۔ عورت دا حیا دسیا ہے، اگر عورت دا احترام دسیا ہے تے کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے۔ سرکار نو اپنی بیٹی دے نال اتنی محبت ہے۔ اما جان فرماؤندیاں نے عائشہ رضی اللہ تعالی عنہا کہ جس وقت سرکار نے اپنی بیٹی نو بلایا نا تے پیدل آ رہی سن چل کے، تے میں آکھیا کہ فاطمہ دی طور تے بالکل اوویں دی ہے کہ جیویں جناب محمد دی ہے صلی اللہ علیہ وسلم، بالکل اسی طرح دی طور سی ہوندے نا۔ والدین دیاں اداواں اپنی اولاد ہویا کر دیاں، چہرہ مورا اور اسی طرح گفتگو دا انداز، کھان پین دا انداز، گفتگو کرن دا انداز، چلن پھرن دا سٹائل سیم ہوندا کئی واری اولاد دا اپنے والدین دی طرح۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے کہندیاں نے کہ فاطمہ چلدیاں ہوئیاں آ رہی سن، انج محسوس ہو رہا سی کہ جیویں جناب محمد ہی آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم، طور دی لحاظ دے نال بالکل سیم ٹو سیم طور ہے۔ باپ اور بیٹی دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت بیٹی نو خوشخبری سنائی نا کہ میرے نال سب تو پہلے تیری ملاقات ہوئے گی، نال آپ نے فرمایا کہ بیٹی پریشان نہ ہوئی، جنت دے اندر جتنیاں بھی عورتاں اللہ پاک نے داخل کر دیاں انہاں عورتاں دی سرداری اللہ پاک نے بیٹی فاطمہ تینوں دے دیتی کہ تو جنت دیاں عورتاں دی سردار ہوئیں گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی بیٹی دے نال اتنی زیادہ محبت ہے، داماد علی دے نال محبت، حتیٰ کہ انہاں دے نال محبت ایمان دا حصہ قرار دیتا۔ بیٹی فاطمہ دے نال اتنی زیادہ محبت کہ خوشخبری سنائی کہ بیٹی جنت دے اندر جتنیاں بھی عورتاں انہاں دی سرداری اللہ پاک نے تانوں عطا کر دیتی ہے۔ اور پھر ایسے جوڑے دے جو 2 بچے نے، ایسے جوڑے دے حضرت فاطمہ دے بطن چو جو 2 بیٹے اللہ پاک نے دیتے، انہاں دے نال سرکار نو کنی محبت ہے اس واقعے تو ذرا اندازہ لگانا۔ ایک سفر تے سن، دوران سفر اس قافلے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی بھی ہے اور آپ دے دونوں نواسے بھی نے، حسن و حسین رضی اللہ تعالی عنہما۔ ایک جگہ تے پہنچے تے بچیاں دے نا رون دی آواز آئی، میرے محبوب نے پوچھا کہ میرے اے پت کیوں رو رہے ہیں؟ خیمے چو آواز آئی کہ جی اے اس واسطے رو رہے ہیں کہ انہاں نوں پیاس لگی ہے، وقت دے ولی نے، حضور دے دنیا تے پھول نے، جنت دے نوجوانہ دے سردار نے، بھوک لگی ہے، سرکار دم ہی کر دیندے پھر انہاں دی بھوک دور ہو جاندی یا پیاس دور ہو جاندی۔ خلاف فطرت میرے محبوب نے کوئی کام نہیں کیتا، نبی بھی کھاندے سن، وقت دے نبی بھی پانی پیندے سن، اولیاء اللہ بھی کھاندے پیندے سن۔ ساڑھے اتنے بڑا کی مشہور ہے، ایک بابا جی سن تے انہاں دی بھین انہاں کولوں آئی
ਤੇ ਆਣ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਹੈ ਤੁਹਾਡਾ ਭਾਂਜਾ ਦੁਬਲਾ ਪਤਲਾ ਹੈ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਾਲ ਰੱਖ ਲਓ ਜ਼ਰਾ, ਚਲੋ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਰਹੇਗਾ ਤੇ ਜ਼ਰਾ ਕੜੀਅਲ ਜਵਾਨ ਹੋ ਜਾਏਗਾ, ਜ਼ਰਾ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਜਾਏਗਾ। ਠੀਕ ਹੈ ਜੀ। ਮਾਮੂ ਨੇ ਭਾਂਜੇ ਨੂੰ ਕੋਲ ਰੱਖ ਲਿਆ ਤੇ ਲਾਂਗਰੀ ਜਿਹੜੇ ਸਨ ਉਹਨਾਂ ਦਾ ਸਰਬਰਾਹ ਬਣਾਤਾ। ਕਹਿੰਦੇ ਲਓ ਜੀ ਤੇਰੇ ਕੋਲ ਇਹਨਾਂ ਦੀ ਸਰਬਰਾਹੀ ਹੈ। ਉਹ ਸਾਲ ਕੁ ਬਾਅਦ ਕਹਿੰਦੇ ਭੈਣ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਈ। ਇਹ ਕੇਸ ਤਾਂ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਹੋਏਗਾ। ਭੈਣ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਵੇਖਿਆ, ਪੁੱਤ ਮੇਰਾ ਤਾਂ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਿਆ। ਭਾਈ ਜਾਣੇ ਕੀ ਹੋਇਆ? ਕਹਿਣਗੇ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਲਾਂਗਰੀਆਂ ਦਾ ਚੇਅਰਮੈਨ ਇਹਨੂੰ ਬਣਾਇਆ। ਕਹਿਣਗੇ ਮਾਮੂ ਜੀ ਤੁਸੀਂ ਚੇਅਰਮੈਨ ਹੀ ਬਣਾਇਆ, ਖਾਣ ਦਾ ਤਾਂ ਨਹੀਂ ਕਿਹਾ। ਸਾਲ ਲੰਘਿਆ ਤਾਂ ਖਾਧਾ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਲੈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਇੰਝ ਕਰਿਆ ਕਰ, 2 ਤੂੰ ਵੀ ਰੋਟੀਆਂ ਰੱਖ ਲਿਆ ਕਰ। ਐਸੀ ਗੱਲ ਬਣਾਉਂਦੇ ਨੇ ਫਿਲਮੀ ਤੇ ਡਰਾਮਾਈ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਕਿ ਵੇਖਣ ਵਾਲਾ ਆਮ ਮੇਰੇ ਵਰਗਾ ਸਾਦਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਉਹ ਸਮਝਦਾ ਵਾਕਈ ਯਾਰ ਇੰਝ ਹੈ। ਇਹ ਫਿਲਮੀ ਤੇ ਡਰਾਮਾਈ ਅੰਦਾਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ। ਯਾਦ ਰੱਖਣਾ ਸਕਰੀਨ ਦੀ ਦੁਨੀਆ ਔਰ ਹੈ, ਹਕੀਕਤ ਦੀ ਦੁਨੀਆ ਔਰ ਹੈ। ਕਿਤੇ ਸਕਰੀਨ ਦੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਨਾ ਹੋ ਜਾਓ, ਹਕੀਕਤ ਅੰਦਰ ਆਓ। ਹਕੀਕਤ ਕੁਰਾਨ و ਸੁਨਨਤ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵੀ 2 ਰੱਖ ਲਿਆ ਕਰ। ਉਹ ਭੈਣ ਕਹਿੰਦੇ ਜੀ ਫਿਰ ਆਈ ਸਾਲ 2 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿਲਣ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਪੁੱਤ ਤੇ ਮੇਰਾ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਦੁਬਲਾ ਪਤਲਾ ਹੈ। ਭਾਈ ਜਾਣੇ ਕੀ ਹੋਇਆ? ਉਹਨੇ ਫਿਰ ਭਾਂਜੇ ਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਭਾਂਜਾ ਕੀ? ਕਹਿਣਗੇ ਜੀ ਮਾਮੂ ਜੀ ਤੁਸੀਂ ਕਿਹੜਾ ਖਾਣ ਦਾ ਗਿਆ ਸੀ, ਤੁਸੀਂ ਕਿਹਾ 2 ਤੂੰ ਵੀ ਰੱਖ ਲਿਆ ਕਰ ਤੇ ਮੈਂ 2 ਰੋਟੀਆਂ ਰੱਖ ਲੈਂਦਾ। ਉਹ ਵੇਖੋ ਕਮਰਾ ਭਰਿਆ। ਇਹ ਕਿਸੇ ਜੇ ਸਾਡੇ ਤੇ ਮਸ਼ਹੂਰ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ, ਜੰਨਤ ਦੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ। ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਹੈ, ਝੂਠ ਪਲਾੜ ਨਹੀਂ ਹੈ, ਕੋਈ ਕਿੱਸਾ ਕਹਾਣੀ ਅਫਸਾਨਾ ਨਗਾਰੀ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਹਕੀਕਤ ਹੈ। ਸਰਕਾਰ ਨੇ ਪੁੱਛਿਆ ਕਿਉਂ ਰੋ ਰਹੇ ਨੇ? ਪਿਆਸ ਲੱਗੀ ਹੈ। ਸਰਕਾਰ ਨੇ ਮੈਂ ਕਾਫਲੇ ਵਾਲੋ ਹੈਂਡ ਬ੍ਰੇਕਾਂ ਖਿੱਚੋ, ਇੱਥੇ ਬ੍ਰੇਕਾਂ ਲਾ ਦਿਓ, ਲਿਆਓ ਪਾਣੀ। ਉਹਨੇ ਕਜਾਵੇ 'ਚ ਹੱਥ ਮਾਰਿਆ, ਕਿਸੇ को पानी नहीं मिला, किसी को पानी नहीं। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का दिल जख्मी है, गमज़दा है कि मेरे 2 पुत प्यास के अंदर पानी नहीं मिल रहा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बेटी फातिमा ऐ जरा खैमे के थल्ले एक पुत मेरा फड़ाओ ना मैनू ज़रा। एक पुत फड़ाया गया हसन। मेरे महबूब ने अपनी नबूवत वाली ज़ुबान हज़रत हसन के मूँह च पाती। हज़रत हसन ने मेरे महबूब की ज़ुबान नू चूसिया, हत्ता कि हदीस पाक के अल्फाज ने उन्हों की प्यास दूर हो गई। ये मोजज़ात अल्लाह अपने नबियों को देंदा है। वलियां दियां करामतां भी हुंदियां, लेकिन होण करामतां शोभताबाजियां ना होण। और ना दूसरा बेटा भी पकड़ाओ, हज़रत मौला हुसैन नू फड़ाया गया रज़ी अल्लाह तआला नो। मेरे महबूब ने अपनी ज़ुबान मुबारक नबूवत वाली ज़ुबान, जिस ज़ुबान दे विचों वही दे अल्फाज निकलते सन, वही दे अल्फाज मेरे महबूब ने अपनी ज़ुबान वही वाली ज़ुबान हज़रत मौला हुसैन के मुँह के अंदर दाखिल कर दी। प्यारे हुसैन रज़ी अल्लाह तआला ने मेरे महबूब की ज़ुबान मुबारक नू चूसिया। अल्लाह पाक ने रहमत नाज़िल की, हसन भी प्यास दूर कर बैठे, हज़रत हुसैन की भी प्यास दूर हो गई। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अपने इन्हां नवासियां दे नाल इतनी ज़्यादा शिद्दत की मुहब्बत है, इतनी ज़्यादा मुहब्बत है कि सरकार खुतबा इरशाद फरमा रहे सन। हज़रत हसन ते हुसैन आ रहे सन ते लाल कमीज़ां पाइयां। हज़रत हसन और हुसैन सरकार के नवासे भी सन ते अलहमदुलिल्लाह सोहने भी बड़े सन। सही बुखारी अंदर आंदा है कि एक मरतबा हज़रत अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला अन्हु दा दौरे खिलाफत है। हज़रत अली दे नाल मुलाकात हुई रस्ते अंदर ते हज़रत हसन छोटे जिन्ने सन ते सामने हसन खेल रहे सन। हज़रत अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला कहने के अली ਐਵੇਂ हसन की एडी जरूरत कोई नहीं, आ तेरा पुत जिहड़ा हुसैन है ना, हसन है, उन्होंने उठा भी लिया, हसन नूं उठा भी लिया और कहने कि हसन तेरे तो मैं अबू बकर दा बाप कुर्बान हो जाए। कितनी मुहब्बत है सरकार के साहबा नूं अहले बैत दे नाल, तेरी जान ते मैं अबू बकर दा बाप कुर्बान हो जाए। और कहने कि अली पाक जी इन्ना हसन की जरूरत कोई नहीं, अजरा शुक्र मुहब्बत नाल ए पुत हसन जिहड़ा तुहाडा ना ये तुहाडे वर्गा नहींगा, एक कायनात के सरदार मुहम्मद वर्गा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। यानी कि अगर सरकार की वफात तो बाद सरकार की शक्ल और सूरत की तशबीह अगर किसी अंदर झलक सी तो हज़रत हसन दे अंदर रज़ी अल्लाह तआला अन्हो। और तुहानूं पता है ना कहंदे ने कि नानकियां दी रग असर करेंदी विच औलाद प्यारी। नानके सन ना, रग दे अंदर असर तो अलहमदुलिल्लाह रहना सी। तो हज़रत अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला कहने के अली जी इस बच्चे की तुहाडे नाल कोई मुशाबत नहीं, इन्हां दी मुशाबत कायनात के सरदार मुहम्मद दे नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप खुतबा इरशाद फरमा रहे सन, हसन हुसैन आए छोटे जिन्ने सन, अज भी बड़े खूबसूरत कई फुल्लां वर्गे बच्चे होंदे ना, अज साढ़े रिवाज चलिया 2 4 5 साल तो नीले लाल पीले कपड़े कमीज़ां ते नाल चिट्टियां सलवारां, कितने खूबसूरत बच्चे लगदे ने अल्हम्दुलिल्लाह।
اللہ پاک انہوں دین دے پھل بنائے. تو سرکار دے نواسے دوویں آ رہے ہیں تے کپڑے انہوں نے سرخ رنگ دے پائے. سرخ رنگ دے کپڑے حضرت حسن اور حسین نے زیب تن فرمائے ہوئے نے. تے عمر اینی کیا کہ آ رہے نے کدی ڈگتے نے کدی کھڑے ہو جاندے نے، ڈگتے نے کھڑے ہو جاندے نے. جس وقت ڈگتے نے کلے وہ نہیں ڈگتے، سرکار دا دل بھی ڈگ پیندا ہے. اللہ اکبر کبیرہ. آخر سرکار کو برداشت نہ ہویا، میرے محبوب نے خطبہ چھڑیا، گل نوں اوتھے موخر کیتا، نیچے اترے، اپنے دوویں پتراں نوں اٹھا کے ممبر تے لے کے آئے اور نال ہی فرمایا انما اموالکم و اولادکم فتنہ. واقعی اللہ دی ذات نے سچ کیا ہے کہ مال اور اولاد آزمائش ہے. میرے دو پت آ رہے سن، ڈگ رہے سن، میں محمد صلی اللہ علیہ وسلم کو برداشت نہیں ہویا، میں خطبہ چھوڑ دیتا اور پہلو جا کے اپنے پتراں نوں اٹھا کے اپنے سینے دے نال لگایا. تو میرے بھائی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں کتنی زیادہ دیکھو اپنے گھر والیاں دے نال محبت ہے، اپنے اہل بیت دے نال محبت ہے. آخری حدیث پاک صحیح بخاری دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غدیر خم دے اندر خطبہ ارشاد فرمایا اور آپ نے فرمایا لوگو میں تانوں دو چیزاں دی وصیت کر کے جا رہا جی. دنیا تو جان والا جی گل کہندا نوں وصیت کہا جاندا ہے. میں تانوں دو وصیتاں کر کے جا رہا جی. پہلی چیز ہے میں تانوں وصیت کر رہا اللہ دی کتاب قرآن مقدس دی. اے ہدایت ہے، اے نور ہے، اے دے اندر رہنمائی دے اصول نے. 3 دفعہ آپ نے فرمایا اینو مضبوطی دے نال پکڑی رکھیو، اینو پکڑی رکھیو، اینو پکڑ کے رکھیو، کتے قرآن مقدس نو چھوڑ نہ دیو. اور دوسری جو آپ نے وصیت فرمائی حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ او مسلمانوں، او میرے صحابہ دی جماعت، میں تواڈے اندر اپنے اہل بیت چھوڑ کے جا رہا جی. انہاں دا ادب کریو، احترام کریو، انہاں دا ادب کریو، انہاں دا احترام کریو. 3 مرتبہ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے اہل بیت دے بارے اپنے صحابہ اکرام نے تلقین فرمائی کہ تسی میرے گھر والیاں دا ضروری طور تے خیال کریو. جنی دیر تک اہل بیت دا خیال کیتا گیا، انہاں دے دین اور منہج تے چلیا گیا، اللہ پاک نے مسلمانوں نوں ترقیاں دتیاں. اور جدوں دا اسی اہل بیت تے اتحاد دے منہج نوں چھوڑ کے انہاں دا منہج خالصتاً قرآن و سنت سی، اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات سی. جدوں اسی قرآن و سنت نوں چھوڑ دیتا، اہل بیت اتحاد دے منہج نوں چھوڑ دیتا، اج ویکھ لو کہ مسلماناں دی کی کیفیت ہے. کتے مسلمان شیعہ تے سنی دے اختلاف اندر مبتلا ہو گیا، کتے مسلمان پھر سنیاں تو کئی گروہ بنے، کوئی اہل الحدیث بنیا، کوئی اہل سنت بنیا، کوئی دیوبندی بنیا. پھر اس تو بعد گل ختم نہیں ہوئی، کوئی حنفی بن گیا، کوئی شافی بن گیا، کوئی مالکی بن گیا، کوئی حنبلی بن گیا. یہ سلسلہ جاری و ساری ہے اور یہ انی دیر تک تھمے گا نہیں جنی دیر تک میں تو تسی یہ مزمم ارادہ نہ کر لیا کہ اسی صرف اور صرف خالص ایک اللہ پاک دی عبادت کریں گے اور اسی حرف آخر بات اگر سمجھیں گے تو صرف اور صرف کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سمجھا گے. اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک منوں اور تہانوں صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے. اور اللہ رب العزت منوں اور تہانوں صحیح معنی دے اندر اہل بیت اطہار رضی اللہ تعالی عنہم اجمعین وعلیہم الصلاۃ والسلام انہاں دے نال حقیقی محبت کرن دی توفیق عطا فرمائے. محرم دا مہینہ ہے اور اے حرمت والے 4 مہینے چو ایک مہینہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مہینے دی 9 تاریخ نو 9 محرم نو روزہ رکھیا کردے سن اور دسیا گیا سرکار اس دن تے یہودی بھی روزہ رکھتے ہیں. حضور نے فرمایا اسی انہاں دی مخالفت بھی کریں گے اگر آئندہ سال زندگی نے وفا کیتی تے میں اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم اگلے سال نال 10 دے 9 دا بھی رکھاں گا. 10 محرم دا تے رکھ دے ہیں نال 9 دا بھی رکھاں گا. ساڈے تہاڈے واسطے ہن اے اصول ہے کہ ہے نفلی روزے نے 9 اور 10 محرم دے روزے دا اہتمام کریے. لوگوں نے بڑے کھانے شانے یہ وہ تقسیم کرنے ہیں. میرے بھائی کسی نو اگر سرکار تے سرکار دے اہل بیت تے انہاں دے منہج دے نال محبت ہے 9-10 محرم دے روزے دا اہتمام کرے اور 9-10 محرم دے روزہ سحری اور افطاری جنہوں زیادہ شوق کا صدقہ و خیرات کرن دا سحری دا انتظام کرو، افطاری دا انتظام کرو. اپنے گھر دے اندر کر لو یا اللہ دے گھر مسجد دے اندر کر لو. اعلان کر دیو اپنے گھر دے اندر دوست و بابا دے میسج چلا دیو کہ بھئی 9 اور 10 محرم دے روزے دا اہتمام ہوئے گا فلاں مسجد دے اندر یا فلاں گھر دے اندر سحری دا بھی افطاری دا بھی انتظام ہوئے گا.
تاکہ صدقہ و خیرات تے کرنا ہے. جنہ سنگیاں نے روزہ رکھنا ہے سحری بھی کر لین افطاری بھی کر لین. جنہ روزہ رکھن والوں نو ثواب ہوئے گا اللہ پاک اونا ہی روزہ رکھواؤن والوں اور افطار کرواؤن والوں اپنی رحمت دے نال ثواب عطا فرما دیں گے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک وما علینا الا البلاغ المبین.